اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا ذکروا اللہ کا ذکرا کثیرا۔ کائنات دے لوگو اللہ فرماندے نے میں اللہ دا ذکر کرنا ہے، ذکرا کثیرا، ذکر بھی کثرت نال کرنا وے۔ آؤ اللہ دی قرآن دا دوسرا مقام اللہ فرماتے نے فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ فرماتے نے دنیا کائنات دے لوگوں تسی میں اللہ دا شکر کرنا ہے نہ شکری نہیں کرنی، تسی میں اللہ دا ذکر کرو گے میں اللہ تہاڈا ذکر کراں گا، تسی میں اللہ دے شکر کرنا ہے نہ شکریہ نہیں کرنیاں۔ اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماتے نے والذاکرین اللہ کا کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔ اللہ فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں میں اللہ دا ذکر کرن والے چاہے وہ مرد نے چاہے میں او عورتاں نے، اللہ فرماتے ہیں میں انہاں واسطے دو انعام تیار کر رکھے نے، لهم مغفرۃ ایک تے میں انہاں نوں معاف کر دیواں گا، دوسرا واجر عظیما اور انہاں واسطے بہت بڑا اجر عظیم ہے۔ حضرات محترم پتہ چلیا انہاں تین آیتاں تو کہ اللہ دا ذکر کرنا ہے، ضرور کرنا ہے، ضرور کرنا ہے۔ اللہ نے حکم دے کے آکھے کہ میں اللہ دا ذکر کرو۔ حضرات محترم اللہ دا ذکر کرنا ساڈے تے فرض ہے۔ آؤ صحیح البخاری دے اندر حدیث مبارکہ موجود ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات محترم میرے پیغمبر فرماتے ہیں مثل الذی یذکر ربہ والذی لا یذکر ربہ مثل الحی والمیت۔ کائنات دے لوگوں اللہ دے پیغمبر فرماتے ہیں اس بندے دی مثال جڑا بندہ اللہ دا ذکر کردا ہے اور اس بندے دی مثال جڑا بندہ اللہ دا ذکر نہیں کردا، فرمایا مثل الحی والمیت، انہاں دونوں بندیاں دی مثال زندہ تے مردہ دی طرح وے۔ آؤ حضرات محترم اللہ دا ذکر کرنا وے، اللہ نو یاد کرنا وے۔ اے بخاری دی حدیث اندر بندے دا ذکر ہے، مسلم شریف دے اندر جڑی حدیث مبارکہ موجود ہے ان دے اندر گل دا ذکر ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا اس گل دی مثال جڑے گھر اندر اللہ دا ذکر کیتا جاتا ہے اور اس گھر دی مثال جن دے اندر اللہ دا ذکر نہیں کیتا جاتا، فرمایا مثل الحی والمیت، انہاں دونوں گھراں دی مثال زندہ تے مردہ دی طرح وے۔ حضرات محترم سانو چاہیے کہ اسی اپنے گھراں دے اندر اللہ دا ذکر کریا کریے، سانو چاہیے کہ اسی اپنے گھراں دے اندر قرآن دی تلاوت کریا کریے، نمازاں پڑھیا کریے۔ آؤ کائنات دے لوگوں اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہ فرماتے ہیں اے ایمان والے تسی میں اللہ دا ذکر کرنے کثرت نال ذکر کرنا وے۔ حضرات محترم انہا کی کثرت نال اللہ دا ذکر کرنا ہے۔ آؤ میرے پیغمبر دا صحابی حضرت عبداللہ بن بصر رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان کر دینے بیان فرماتے ہیں کہ دنیا کائنات دے لوگوں حضرت عبداللہ بن بصر فرماتے ہیں دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں ایک بندہ ایک ضعیف بندہ اللہ دے پیغمبر دی خدمت حاضر ہویا ہے، آکے اندر اللہ دے رسول جی میرے تے اسلام دے حکم بہت زیادہ نافذ ہو گئے نے، میں اسلام دے دسے حکم جڑے نے وہ بہت زیادہ نافذ ہو گئے نے، میں انہاں تے پورا نہیں اتر سکتا، میں انہاں نو پورا نہیں کر سکتا، میں بڑھاپے دے اندر پہنچ گیا وا، ان جسم اندر اتنی طاقت نہیں رہی ہے، ان جسم اندر اتنی قوت نہیں رہی ہے کہ میں اسلام دے دسے حکماں نو پورا کر سکا۔ اللہ دے پیغمبر جی مینوں کوئی ایک ایسا کام دس دیو، ایک ایسا کوئی عمل دس دیو جنوں میں اپنا لواں، جدے تے میں عمل کر لواں۔ تے فرمایا مینوں اللہ جنت عطا کر دے، اللہ مینوں جنت دے چلے۔ حضرات محترم میرے پیغمبر نے فرمایا وہ صحابی سوال کرنے والے میرے دوست آ ایک کم تینوں میں دسنا وا، عمل تو کر لویں تے
جنت کائنات دا رب دے چھڑے گا. صحابی آندا اللہ دے رسول جی کیڑا عمل ہے؟ اللہ دے پیغمبر نے لب مبارک کھولیا اور فرمایا لا یزالو لسانک رطبا من ذکر اللہ تعالی. میرے صحابی تیری زبان اللہ دے ذکر اندر تر رہے. اے ایک کم تو کر لوی تے جنت کائنات دا رب دے چھڑے گا. حضرات محترم پتہ چلیا اگر ساری زبان اللہ دے ذکر اندر تارے رہے گی تو اللہ سانو جنت عطا کرے گا. اللہ سانو جنت ضرور دے دے گا. ہند کریے نا, ہند گل کر لئیے نا, ذکر اللہ دے نال, اللہ دے ذکر نال زبان کیویں تار رہے گی. اگر بیٹھے ہو تے اللہ دا یہ ذکر کرو, کھلوتے ہو تے اللہ دا ذکر کرو, چلدے پے ہو تے اللہ دا ذکر کرو. کائنات دے لوگو اللہ دے ذکر نو اپنی زندگی دا حصہ بنا لو, اللہ دے ذکر نو اپنی زندگی دا معمول بنا لو. اللہ دنیا اندر بھی خوشحالیاں عطا کرے گا, آخرت اندر بھی کامیاب کر چھڑے گا. اللہ دنیا اندر بھی اچھی عزت والی ایمان والی زندگی عطا کرے گا, تے کل قیامت والے دن بھی اللہ جنت عطا کر دے گا. آؤ حضرات محترم, یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا. اللہ فرماتے نے اے ایمان دا دعویٰ کرنے والو, تسی میں اللہ دا ذکر کرنا ہے, ذکرن کثیرا کثرت نال کرنا وے. آؤ حضرات محترم, اللہ دا ذکر جڑا وے دلا, اللہ دے ذکر نال دلاں نوں سکون ملدا وے. اللہ دا ذکر جڑا وے دلاں نوں سکون عطا کردا وے. اللہ فرماندے نے الا بذکر اللہ تطمئن القلوب. او دنیا کائنات دے لوگو تواڈے دلاں نوں سکون میں اللہ دے ذکر نال ملنا وے. کائنات دے لوگو آؤ اس بات دی ترجمانی تواڈی زبان اندر کردا چلا جاواں. اللہ فرماندے نے میں اللہ دے ذکر نال دلاں نوں سکون ملنا وے. میں اللہ دے ذکر نال دل مطمئن ہونے نے. کائنات دے لوگو پتہ چلا ہے گڈیاں کوٹھیاں زمیناں جائیداداں دے نال دلاں نوں سکون نہیں ملنا, چپڑی اولاد نال دل نوں سکون نہیں ملنا. دل نوں سکون ملنا تے اللہ دے ذکر نال ملنا وے. دل نوں سکون ملنا تے قرآن نال ملنا وے. دل نوں سکون ملنا تے نماز دے نال ملنا وے. آؤ حضرات دی بکار اس بات دی ترجمانی انج کریے نا. کسی اہل دل نے بڑے پیارے جملے بولے نے, او ذکر اللہ دا بڑا نرالا, ٹوٹے دلاں نوں جوڑن والا. ذکر اللہ دا بڑا نرالا, زخمی دلاں نوں جوڑن والا. تو ذکر تے موتی رول بندیا, اللہ کی اللہ بول بندیا. وہ بڑے بڑے ایک تو پھیرا پا گئے, بڑے بڑے تو پھیرا پا گئے, خاک نو آگرے وچ سما گئے. سب کر گئے نی بستر گول بندیا, لگی اللہ بول بندیا. اور دنیا دی سب تو بڑی حقیقت وچ قبر دے بڑا اندھیرا ہے, اوتے کوئی نہیں ساتھی میرا تیرا ہے. قبر دا ساتھی ٹول بندیا, اللہ کی اللہ بول بندیا. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا.